اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دی ذات بابرکت اج دے اس خطبہ جمعہ اندر اللہ پاک دے فضل دے نال ان دی رحمت دے نال ان دی خاص توفیق دے نال آئی تو بعد کوئی بھی کام ہوئے اے کیا کرو اللہ دے فضل نال۔ بولو کی آکھنے اللہ دے۔ پرسوں میں صبح کلاس اندر سبق پڑھا رہا سی، گل بڑے دھیان نہ سننے والی، شاید کہ اتر جائے کسی کے دل میں اللہ کی بات۔ ایک آیت آئی، یقین جانو میں نے بار بار دہرایا، بار بار پڑھیا، بار بار پڑھایا، اور ایزی وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ۔ اندہ معنی ہے توجہ، اندہ معنی ہے یقین جانو تسی ساری عمر پلے گل بننی، اج دی میری یہ بات لکھ لو، دلان تے دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ۔ جس اندہ معنی پنجابی اللہ اندہ جس انسان تے میں اپنا فضل کر دیاں دنیا دی کوئی طاقت انہوں روک نہیں سکتی۔ فَلَا رَادَّ لِفَضْلِهِ، رَادَّ کوئی طاقت ٹال نہیں سکتی، اگے دیوار نہیں بن سکتی، آڑ نہیں بن سکتی۔ کہ رحمت دا سمندر وقت ہے، بڑے بڑے روڑ کے لے جاندہ ہے، کوئی میرے فضل نو روک نہیں سکتا۔ کیوں بھی یہ تھے جمعہ پڑھن آئے ہو، نماز پڑھ دے ہو، قرآن پڑھ دے ہو، کندہ فضل ہے؟ اللہ دے فضل تو بغیر حاجی سلیم صاحب تسی کرو اٹھائے ہو، تسی تے آپ دے اندروں نہیں باہر آ سکتے تے مسیح تے کون آ سکتا ہے؟ اللہ دے فضل تو بغیر کوئی مچھر بھی پر ہلا سکتا۔ اس واسطے میں تسی شاید نوٹ کیتا ہو یا نا،
میں ہر جمعے بولنا کہ اللہ دے فضل نال، اللہ دی رحمت نال، اللہ دی رحمت اللہ دے فضل نال ہی سارے معاملے ہوندے نے۔ انشاءاللہ میں اج دے اس خطبہ جمعہ اندر حضرت خادم رسول خادم نبی حضرت انس بن مالک کہو رضی اللہ تعالی عنہ، حضرت صاحب بڑی توجہ نال بڑے دھیان نال نبی دی بھی گل، سونے پیغمبر دی لاڈلے رسول دی گل بھی دھیان نال سنیا کرو، اللہ دی گل بھی دھیان نال تے نبی دے یاراں دی گل بھی دھیان نال سنیا کرو۔ نبی دے یار پتہ جے کون نے؟ جنہ نبی پاک نو رج رج کے ویکھیے، سبحان اللہ دی آواز نہیں آئی، لیکن جیڑی پاک ہستی دا میں تذکرہ کرن لگا، اے او ہستی ہے جن نے سرکار دی خدمت اندر 10 سال گزارے نے، ایک دن نہیں، 2 دن نہیں، 4 دن نہیں۔ اللہ جن دے نال سفر کیتا ہوئے نا ان دا پتہ ہوندا ہے۔ ایک اور نقطے دی گل سن لو، حضرت فاروق اعظم کول نا کسے نے شکایت لائی کسے بندے دے بارے سے، آ فرمان لگے اورے آ بھئی تو جن دی شکایت لا رہے ہیں تو ان دے سفر کیتا ہے؟ انہیں کیا نہیں۔ ہاں بھئی انہیں کھانا کھاتا ہی؟ انہیں کیا نہیں۔ فاروق اعظم فرمان لگے نو لمحہ پا کے کوڑے مارو، انہیں انہیں سفر بھی نہیں کیتا، کھانا بھی نہیں کھاتا، تامیوں دی برائی کر رہے جی۔ لوکاں نے سنی سنائی گل، جڑا سنی سنائی گل کردا نا ان دے بارے آکھے نو کوڑے مارو۔ تو سفر کیتا ہے؟ بندہ سفر کرے کسے نال ان دی حرکات دا پتہ لگ جاندا ہے۔ بندہ کسے نال پہ کے کھانا کھائے نا ان دی حرکات دا پتہ لگ جاندا ہے۔ اس کر کے اے نبی دے او صحابی دا تذکرہ کرن لگا جن نے سرکار دی خدمت اندر 10 سال گزارے نے۔ ایک بار کہہ دیو سبحان اللہ۔ اور جن نے آپ دی زندگی دا سودا کر لیے کتھے لکھے ہیں؟ اللہ پاک فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ۔ سن لو دھیان نال، بعض بندیاں نے اللہ پاک دے نال اپنی زندگی دے سودے مار لینے، تسی بھی سودے مار لو اللہ پاک دے نال سودے کر لے سونیاں۔ سن دھیان دے نال کون انس؟ حضرت انس ام سلیم دا بیٹا ہے۔ کون انس؟ اے حضرت مالک دا بیٹا ہے نا۔ کون انس؟ این دی خالہ دا نام ام حرام، این دی ماں دا نام ام سلیم، اے عثمان دا پتر ہے نا، اور جن دے پتر دا لاشان کار اندر پیازی نا، این دا خاندن سفر تو واپس تینے دسیا نہیں، ساری رات یہ میں گزار دیتی نا کہ میرا خامد سفر تو آیا ہے نا، آندیاں نالی جے دس دیتا نا، این دے کلوں پتر دا صدمہ شاید کے برداشت نہ ہوئے نا، یہ ساری رات ہی پریشان گزار دے گا۔ این دا نام سلیم ام حرام کون ہے؟ جیسا کر دے اندر میرے پاک محمد سوتے اٹھے سن تے مسکرا رہے سن، تے مائیوں میں حرام آکیا سینا سونیا اللہ تونوں ہمیشہ ہساندا ہی رہے نا۔ ایندا نام ام حرام، ایندا نام آئیوں میں حرام، ادھر میرے پاک محمد درود پاک دی چھل آ جائے نا، اللہ تواڈے تے راضی ہو جائے گا، اللہ تواڈے تے برکتاں تے رحمتاں دا نزول فرما دے گا۔
رج رج کے سونے تے درود پاک پڑھیا کرو نا اللہ کدی جیباں چ پیسے نہیں مکن دے گا رج رج کے درود پاک پڑھیا کرو نا اللہ دی غیرت دی قسم جن دے ہاتھ چ میری جان اگر پریشانیاں ان کر کے طوفان آ جائے نا اے درود دی برکت نال این چھلا آئے گا پریشانیاں اڑا دے گا اوے درود دی انی برکت اللہ بڑے بڑے دشمن خاک چ ملا دے گا اوے درود دی انی برکت اوے لا مرض حضرت صاحب لا علاج بیماری اللہ شفاواں تا فرما دے گا اوے درود پاک دی آواز آنی چاہیے ایک دفعہ سارے پڑھ لو پیار دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکارنا مکہ پاک تو مدینے آئے نا حضرت میرے نبی نو مکہ آلیاں کڑ دیتا نا اوہ مقدر اپنے اپنے شام کو دیا اوہ نصیب اپنے اپنے اوہ مکہ والیاں میرے نبی نو نہیں رہن دیتا نا میرے نبی خانہ کعبہ چوں باہر نکلے نا حضرت آنکھاں چترے پترے پاسوں آ گئے نا میرے نبی بار بار مکے والے ویندے پینے کدی بیت اللہ والے ویندے پینے تے ساڑھے بابے کیمرہ جل ماریا نا بابا جیاں دینے او موڑ موڑ پہ ویکھن نالے اے انجونے کیریاں اوے موڑ موڑ پہ ویکھن نالے اے انجونے کیریاں اللہ نے چوک لائیاں اوتھوں رزق دیاں ٹیریاں اوے کرسان کرسان پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری اے بات تقدیر دی میرے نبی مدینے آئے نا اے مدینے والے اگوں استقبال کیتا سرکار دا ان جو میں دسنا جانا کوئی میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے ایک دفعہ پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم واسطے اور کوئی تحفے لے کے آ رہے ہیں اور کوئی کی تحفہ لے کے آ رہے ہیں اے ماں سلیم نے ادھر میرے والے تک دے جانا انہیں اپنے بیٹے نو نا ان دی عمر 8 سال دی ایک روایتیاں دے کے 10 سال دی عمر ہے نا اور طبقات ابن ساج لکھی ہے ان دی ماں سلیم نے اپنی چادر لا کے نا ان کر کے نو 2 ٹوٹے کیتا نا اے چادر دے 2 حصے کر کے نا ایک اپنے بیٹیاں نسدی انو تے بند ایک چادر بند دیتی نا ایک ٹوٹا اپنے بیٹیاں نسدی اتے سوٹ دیتا نا اسے حال دے اندر میری سرکار دے کو لے کے آگی نا آگی آندی ہے سونے آج لوگی تحفے آج لوگی تحفے لے کے آ رہے ہیں سونے آج میں تونوں تحفے دے طور تے اپنا بیٹا نس دین لگیاں اے میرا بیٹا نس انہوں قبول فرما لو اے توڑیاں خدمتاں کرے گا سونے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت انس والے ویکھیانا میرے نبی ویکھے حیران انی غربت دے باوجود اس بیٹے نو اپنی خدمت واسطے نہیں رکھیانا انی غربت دے باوجود اس بیٹے نو کسے کام تے نہیں لایا نا بلکہ میرے پاک محمد دی خدمت چے لے کے آ گئی حضرت جی سن لو تیان دے نال انہوں اس تو بعد حضرت سلیم نے ان کر کے کھجوراں پڑیاں نے نالے نالے کی پڑے نالے کیوں پڑے پنجابی چے نالے کیوں پڑے نالے کھجوراں پڑیاں نے لے آگے میرے سونے
نبی نو تحفہ دے دیتا تحفہ دینا نبی پاک دی سنت حضرت صاحب تحفہ دیا کر مسلمان پرانو اے تحفہ لینا دینا نبی پاک دی سنت دلاں چے پیار واد ہے محبت واد دی ایک بڑی جی اماں انہیں چادر بنائی بڑے وقتاں دے نال بڑے ویل دے نال انہیں چادر بنائی بڑی محنت کر کے نا انہیں چادر بنائی تے سرکار دے مجمع میرے نبی تشریف فرما سن آگے آندی ہیں سونے اے میری چادر تحفہ قبول فرما لو تے میرے نبی آندے یاران دی مجلس اندر اور میرے نبی کنے پھاپ دے ہون گے اپنے یاران دی محفل دے اندر کنے پھاپ دے ہون گے اپنے صحابہ دی مجلس دے اندر میرے نبی کنے سونے لگ دے ہون گے سرکار چادر پھڑی نا ان کر کے میرے نبی نے اے چادر دی بکل ماری نا میرے سونے نبی ایویں چمکن لگ پی چادر سونے نبی تے جویں آسمان دا چان پیا چمکدا ہے نا ایویں سونے نبی چمکن لگ پین ایک صحابی ویندا پیا تے ویکھ ویکھ نالے ہس پیا تے تھوڑا جہا اگے آ کے نا سرکار کول اگے آ کے آندا سونے اے چادر کنی سونی پہ لگدی ہے نا اے چادر تانوں کنی پہ پھاپدی ہے نا میرے نبی ویکھ کے بھی ہس پینا آ فرماندے نے مینوں لگدا ہے نا اے چادر تیرا لین تے دل پیا کردا مینوں لگن دی تو چادر تے بدل گئے ہیں آندہ ہاں سونے سمجھتے گئے نا اے چادر مینوں تحفہ تانوں ملیا تے تحفہ مینوں دے چھڈو میرے سونے نبی نے متھے تے وٹ نہیں پایا نا این چادر لا کے نا اینوں چادر پھڑا دیتی نا او شام کوٹیا ایندا نام کی ایندا نام حضرت عبد الرحمن بن عوف اے کوئی ماڑا تڑا صحابی نہیں نا حضرت جی اے مالدار اے بڑا بڑا تاجر عبد الرحمن اے عبد الرحمن کون ہے جیندا پہلا اٹھ شام دی منڈی چے اتر جاندا سی لدیا مال دا شام دی منڈی چے گلا اتر جاندا سی پہلے اٹھ تو نا حالے آخری اٹھ عبد الرحمن دی وڑے چے بیٹھا ہوندا سی نا ایڈا تاجر تے ایڈا مالدار صحابہ کہن لگے عبد الرحمن یار کچھ تے خیال کریں نا تے تنوں چادران دی تھوڑے نبی پاؤں چادر کنی پھپن ڈئی سی حضرت عبد الرحمن بن عوف کہن لگے او ساتھیوں سن لو چادران دیاں گلاں نہیں اصل چے گالے آنا اے چادر نبی پاک دے نال لگ گئی ہے نا میں جانا میں مراں تے چادر میرے کفن تے پائی جائے نا میں کفن واسطے چادر منگی ہے نا ورنہ عبد الرحمن نو پلا چادران دی کادی کمی ہو سکتی ہے نا ایویں حضرت ام سلیم نے تحفہ لیاندا میرے پاک محمد دے کو تے تحفہ دین تو بعد نا ہن آ بھی گل سننا دھیان نال بڑے پوائنٹ دی گل سنان لگا تحفہ دین تو بعد کرنا کی میرے سونے نبی نواں تے نال پتر دی باں پھاڑ کے نا ائی حضرت انس دی نبی پاک دے کول لیاندا آگے آندی ہے سونے میرے پتر لی دعا چل منگو میں تحفہ دیتا ہے تانوں آدھے پتر لی دعا کران لی میرے پتر لی دعا چل منگو میرے بیٹے واسطے دعا چل منگو سبحان اللہ سبحان میرے نبی نے اسے ٹائم سرکار اے نہیں آکھا چلو میں دعا کرانگا نہیں بلکہ اسے ٹائم کھڑے ہیں میرے نبی نے حضرت انس بن مالک واسطے انہاں تین دعاواں چل منگیاں تین پتہ کی آکھیا آندے نہیں اللہ سونے میری پہلی دعا ہے اللہ میرے اس انس بن مالک دی عمر لمبی کر دینا اللہ سونے ان دی عمر چے برکت پا دینا اللہ میری دوسری دعائیں دین لگا اللہ سونے ان دے اللہ رزق چے بھی برکت پا اللہ ان دی روزی چے برکت پا دے تے تیسری دعائیں کی دینا اللہ سونے ان دی اولاد چے بھی برکت پا دینا حضرت صاحب سن لو نا ہن نبی پاک دیاں دعاواں تین دعاواں سرکار دیاں اللہ نے کیویں قبول فرمائیاں حضرت انس بن مالک رضی اللہ تعالی اوے انس بن مالک کہن لگے اینا
इन्ना नबी पाक दा प्यार सी मेरे नाल, इन्नी मुहब्बत सी मेरे नाल। एक दिन ना सरकार कहन लगे अनस सिंह आ फाड़ी पैसे ते बाजारों कोई शै लै गया। कहन लगे मैं बाजार जा रहा सी ते राह च बच्चे खेलते पै सी, मैं भी नाल ध्यान लग गया, मैं भी नाल डंडा फड़िया ते मैं भी शाबा शाबा नाल ध्यान लग गया, खेलन लग पिया। नबी पाक ने उड़ीकिया भी हाले अनस मुड़ के नहीं है, खैर होवे बच्चे। नबी पाक भी पीछे टुर पैन, जाके वेखिया हजरत अनस कह लगे मेरे नबी पाक कोल आए, मैनू छुट पसीने गए भी अज खैर नहीं, इन्ना टाइम लंघ गया अज मेरी खैर नहीं। जे सरकार करीब आए तो सरकार हस पै, मेरे नबी मुस्कुरा पै। और सिफत इंज अनस ने बयान की आका दी मैं सेवा 10 साल की और सिफत जानस ने बयान की आका दी मैं सेवा 10 साल की। और आका ने भी शफकत कमाल की, कदी मैनू चिड़किया दबाया ही नहीं। और सोने जया और मदनी जया जग विच आया ही नहीं। ओए आप जैसा रब ने बनाया ही नहीं। अल्लाह वल्लों ऐसा अखलाक पाया है, सादक गुलामीन सोने लकब पाया है। ओनानू भी आका सीने नाल लाया है। और जिन्ना कदी हस के बोलाया ही नहीं, ओनानू भी आका ओनानू भी आका सीने नाल लाया है। जिन्ना कदी हस के बोलाया ही नहीं। आप जया सोने जया मदनी जया जग विच आया ही नहीं। ओए आप जैसा रब ने बनाया ही नहीं। ऐ कुरान अल्लाह वल्लों एक खजीना मिलिया, ओए शहरां विचों मक्का ते मदीना मिलिया। कुरान अल्लाह वल्लों, ओए कुरान अल्लाह वल्लों ऐसा खजीना मिलिया। ओ शहरां विचों मक्का ते मदीना मिलिया। ओए नबियां विचों नबियों नगीना मिलिया। सुभान अल्लाह कहन तो आवाज़ आ रही उच्ची कहो सुभान अल्लाह। हज़रत अनस कहन लगे अल्लाह की कसम है सरकार वेंदे नाल ही हस पै, किते हुंदा साडे वर्गा ते उन्हें होर ना हथी शै लित्तर लाजमी ला लवे, होर ना कोई शै हथे चढ़िया लित्तर किते नहीं गया सी। लित्तर लाजमी दुरों ला के पिछों चलावे खो तेरी फलां मां ते फलां भैन। लेकिन सरकार सुबहान अल्लाह एक बारी कह दियो सुबहान अल्लाह। हज़रत अनस कहन लगे नबी पाक मैनू झिड़किया ही नहीं ना। और सुन फिर ध्यान दे नाल मेरे पाक मुहम्मद दी दुआ, सोने दी पहली दुआ सुन लो। ए सी अल्लाह सोने मेरे अल्लाह मेरे अनस दी उम्र च बरकत पा दे। हज़रत अनस पता जे कौन है जिन्हें 103 साल उम्र पाई। जिस टाइम मदीने आए से नबी पाक दे कोल 10 साल दी उम्र, कहन लगे मैं 20वें साल च पैर रखे नबी दे घराने च, नबी दा खिदमत सोने दा खादम ते नौकर सा। 20 साल जो मेरी उम्र होंदी की सरकार दुनिया तो चले गए, मेरी उम्र 20 साल दी, पर सरकार ने जान लगिया दुआ दी अल्लाह इनकी उम्र च बरकत पा दे, इनकी उम्र च बरकत पा दे। ओए मदीने आले सुन लो ऐसी बरकत पई नबी पाक दी वफात तो बाद मैं 83 साल दा हो गया, 83 साल जिंदा रह लिया। इन्नी उम्र लंबी होने की वजह मेरे पाक मुहम्मद दी दुआ है।
کیوں بھی 20 تے 83 کنے سال ہو گئے کدو نبی پاک گئے سن 20 سال دی عمر جے نبی پاک کدو فوت ہوئے کدو حضرت انس دی روح پرواز ہوئی 103 سال دی عمر نبی پاک دی وفات تو بعد 83 سال زندہ رہن والا اندہ نا حضرت انس بن مالک اور سب تو زیادہ 1,44,000 صحابہ تے صحابیات وچوں جن نے سب تو زیادہ عمر پائی اندہ نا حضرت سلمان فارسی ہے اللہ نبی دے یار زونیا کنیا مقدران والے نبی دے یار کہہ دے سبحان اللہ اے تے عمر لمی تے اولاد نبی پاک نے دعا عمر دی بھی منگی تے نال بولو اولاد یا اللہ انہوں اللہ ان دی اولاد جے برکت پا اللہ اولاد دی دعا اولاد دی نبی پاک دا یاران دے اولاد دی دعا آندے نے میں 100 آپ دے پتر پوترے کھیڑ دے ویکھ لینے 100 اور ایک روایت جی آندے اینا دی بیٹی کہن لگی اینی دعا نبی پاک دی ساڑھے حق جے قبول ہوئی اوے میرا پیو تے پیوئی این دی بیٹی کہن لگی آپ دی اولاد آپ دے پوترے پوتریاں دے 100 میں اپنے ہاتھیں آپ دفنا چکی ہاں اینی نبی پاک دی دعا اولاد دے بارش جنہ کو اولاد نہیں ٹلی آمین نہیں کری توڑا کی لے جن اللہ نیک اولاد دے چھڑے تسیب اللہ جان دے ہو سکتا ہے میری آمین اے اوتا جان لگیاں تاخیر ہو جائے کیونکہ ایڈا میں نیک تے نہیں پر تسی دے نیک ہو تو اڈی آمین شاید کہ میں تو پہلے قبول ہو جائے ایک باری آمین سارے کو جنہ کولی پتر نہیں اللہ نیک تے سالے فرما بردار پتر دیوے تی اللہ نیک دیوے جڑیاں پہنا دیاں گودیاں خالی نے اللہ ہریاں بریاں فرما دیں سارے آمین کہہ چھڑو اور یقین جانو بڑی بڑی دعا جے جنہ کو اولاد ہے اللہ نیک بنا دے جنہ کو بیٹیاں ہیں اللہ نصیبے چنگے بنا دے تیاں دے دکھی ٹائم تو پہلے بڑھے ہوندے ویکھے تیاں دے پہناں دے دکھی ٹائم تو پہلے قبری مار دے ویکھے جنہ دیاں پہناں بیٹیاں دکھی نے مولا دکھ دور فرما دے ایک باری اچھی آمین کہہ چھڑو عمر 103 سال اولاد 100 تو اوپر پتر پودرے ویکھے ہون رزق دے باری سونے نبی کیا سی اللہ رزق وافر دے دے اور اس کے حلال منگنا کمانا یہ عیب نہیں رزق حلال کماؤ حضرت صاحب بلکہ ہر مولوی صاحب نو پہمیں ریڑی لاؤنی پہمیں نہ بار نماز پڑھا کے جمعہ پڑھا کے جماعت کرا کے ہر بندے نو پہمیں راہ دے آلو چھولے پکوڑیاں گولے بیچنے پہن حضرت صاحب کاروبار جے اللہ نے برکت رکھی جے اوہ کاروبار کریا کرو تمہیں چھوٹا چھوٹا کاروبار کرو اکھاں چکو میرے والے حضرت جی کئی بڑھے ایسے گل پرو ہو گئے میں پڑھ کے جاب کرنی ہے میں پڑھ کے افسر بننا ہے تیاں ایسے چکر چے تیاں بڑھیاں کر لیاں اوے میرے نبی نے حضرت جی 9 باران دعا منگی کاروبار واسطے اللہ جرا میرا امتی کاروبار کرے اللہ برکت پا دے جرا میرا امتی کاروبار کرے اللہ برکت پا دے جرا میرا امتی کاروبار کرے اللہ برکت پا دے جرا میرا امتی کاروبار کرے اللہ برکت پا دے اللہ جرا میرا امتی کاروبار کریں اللہ قیامت تک میرے جننے امتی کاروبار کریں اللہ جو بھی کام کر اللہ برکت پا دیں
ایک صحابی کولوں بولیا آندا سونے آج رے ملازم نے اللہ دے نبی جی انہاں دے بارے کی خیال ہے؟ میرے نبی نے 9 واراں دعا کرو بار لی منگی 10ویں واراں صحابی دے کہن تے نبی پاک نے آکھیا اللہ میری امت دے ملازماں دے بھی کاروبار چے برکت پا دے اوے 9 دعاواں میرے نبی دیاں کاروبار لیاں اوے 9 دعاواں میرے نبی دیاں کاروبار دی برکت دیاں اس واسطے ہر بندے نو چاہیے ہر مولوی صاحب نو چاہیے حضرت صاحب بندہ بڑا بھیجے چلا جائے جماعتاں چھڑ جان گیاں بیماری آ جائے بڑے بڑے دعوے کرن والیاں جماعتاں منہ پھر جان گیاں انسان تے ازمائش آ جائے آپ دے بگانے بن جان دے اس کر کے حضرت صاحب اوے نہیں وفاواں رہندیاں انہاں دی ایوب علیہ السلام نو کیا سی ایتھوں لے جا اینو ایتھوں لے جا ایتھوں لے جا حضرت صاحب نانا اللہ کولوں ہر ویلے دعا منگ اوے فاروق اعظم نے آپ دی داڑھی چ چٹا وال ویکھیا تے ڈول گئے 22.5 لاکھ مربع میل دا حکمران چٹا وال ویکھیا تے ڈولا کھا گیا آندا اللہ بڑا بیچے پیر چلا گیا کتے میرے پیچھے نمازی اے چھڑنا جان اللہ میرے نال ٹرن والے کتے چھڑنا جان بڑا بیچے اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد رسولک حضرت جی او نہیں پتا حالات دا امام بخاری نو وقت دا بادشاہ کہندا ہے انج کر امام صاحب میرا علاقہ چھڑ دے امام بخاری علاقہ چھڑن تے مجبور کیتے گئے اوے کی گناہ سی امام بخاری دا او جن نے صحیح البخاری لکھی 10 لاکھ دا حافظ امام بخاری ایندا کی گناہ مجبور کیتا گیا امام صاحب نو چھڑیا علاقہ امام صاحب اگلے پاسے گئے اگلے بارڈر تے گئے ہاں کون آکھیا بخاری انہیں آکھیا نا پیچھا مڑ جا اساں اگے نہیں آن دینا ہوئے کون امام بخاری زمین تے کھڑیاں ایک باری نظراں آسمان والے اٹھائیاں امام صاحب دیاں اکھاں چے اتھرو ڈگا اوے باز بندیاں دی اکھ چے اتھرو باز تے ڈگدا ہے لوکاں دا کھانا خراب جنہاں دے بارے ڈگ پے پہلو ہو جاندا ہے امام بخاری اکھاں چے اتھرو ڈگے ادھر تکو میرے والے کہن لگے اللہ کی گناہ بخاری دا اللہ کی گناہ بخاری دا مینوں کڈیا جا رہے ہیں جے اگلے پاسے گیا اگلے ملک چے گیا انہاں بھی کہ نا ایتھے نہ آویں اوے میرے مالک اوے میرے رازق اوے میرے داتا تے گنج بخش اوے میرے دستگیر اوے میرے غوث اعظم جے بخاری واسطے جے بخاری واسطے جے بخاری واسطے زمین دے اتے تھانے زمین دے تھلے مینوں تھان دے دے جے بخاری واسطے زمین دے اتے تھانے اللہ تھلے تھان دے دے اے دعا تو بعد امام بخاری فوت ہو گئے اے دعا تو بعد رحمان نے دعا قبول فرما لی اے دعا تو بعد امام بخاری فوت ہو گئے اوے کون امام بخاری جنہاں دی قبر چوں 3 دن تکرا کستوری دی خوشبوئی آندی گئی ہے حضرت صاحب رزق کنہ دیتا اللہ نے نبی دی دعا نال کہو سبحان اللہ کنہ رزق کندہ دسن لگا حضرت انس بن بولو انس بن کہن لگے بھی لوکاں دا باغ سال چ ایک وارا پھل دیندا ہے تے میرا پھل 2 وارا پھل دے کہو سبحان اللہ حدیث صاحب گل سن کے دل نانا ٹھرے تے پھر چلا نبی پاک دی حدیث دعا دا تانوں دسن لگا نتیجہ کندی دعا دا بولو کندی دعا دا ایک ہور کم کریا کرو تانوں جڑا بندہ لبے نا دعا کرایا کرے ویکھو نا بھی کوئی بندہ ایتھوں تک میں کہہ دیاں تے کہہ دیاں کوئی بندہ مچھاں نوں وٹ دے کے جا رہا ہوئے انہیں منہ چ سٹ لائی ہوئے پان پایا ہوئے تے ان دے کولوں میں دعا کرا لے دعا ہر بندے کولوں کرانی چاہیے ہر بندے کولوں کو ویکھو نا بابا مسیتے جا رہے سوٹے بابا جی ٹھہرو ذرا میرے لیے دعا تے فرما ویکھو نا کوئی عالم دین ہے جی میرے لیے دعا کر کوئی دکاندار ہے جی میرے لیے دعا
मैनू तुसी दसो भी सर्टिफिकेट किंदे कोल है भी इहदी दुआ कबूल होंदी है? किसे मां दे लाल कोल ऐ सर्टिफिकेट नहीं कि मैं नेक हाँ। कोई है मजमे जिते मेरे बां खली करे हाँ भला जरा सारे तारीफ करन भी नेक बैठा है। वैसा बैठा जरा बांह चुके भी मैं हज़रत साहब पता नहीं हो ओ हस्ती जिंदा ना हजरत जी बख्तियार काकी रहमतुल्लाह अलैह कौ रहमतुल्लाह अलैह जनादा अगे सफ़ा बनिया ने जनादा तैयार। एक बंदा बड़ा ने कहा ठहर जाओ भाई जनादा पढ़ाने तो पहले ठहर जाओ वसीयतां सुन लो बाबा जी दियां वसीयतां। जनादा अगे ठहर जाओ। हाँ भाई सुना उत्ते लिखिया पहली वसीयत ये आ मेरा जनादा पढ़ाने लिए अगे वो बंदा पढ़े जिन्हें कदी भी तकबीर उल्ला तो बगैर नमाज ना पढ़ी होवे। कर बां खली मजमे च सने मेरे ते सने तेरे भी मैं एक दिन भी नमाज जमात तो तकबीर उल्ला तो बगैर नहीं पढ़ी। गल्लां सारे जान दियां कर दे कर दावा किन्ना मजमा एक ही चल पा चुके। अगली वसीयत मेरा जनादा वो बंदा पढ़ाया जिन्हें कदी तहज्जुद दी नमाज ना छड्डी होए। कर दावा मजमे च एक बंदा खड़ी बां करे जिस दिन की नमाज फर्ज हुई है मैं तहज्जुद की नमाज कज़ा नहीं की थी। कर दावा हजरत जी गल करनी सौखी है किसे ते हाथ उठाना ही सौखा है। ओ ऐया ते ओ ऐया पीर वारिस शाह ने आख्या मैं बुरा बंदा लभन टुरिया ते बुरा ना लभा कोई वारिस शाह कि इधर झाती मारी ते मैथों बुरा ना कोई। एक ना मैनू भुल गया भी किसी सियाबी की गल है कि ताबी दी लेकिन मौलाना कारी दरीस साकब साहब हाफिज़हुल्लाह ताला उन्हें गल सुनाई। कह लगे उन्होंने किसी ने आख्या फलां थां ते मैं गया सारे तेरा गिला कर दे पर जरा ना एक बंदा वो बड़ियां गल्लां कर रहा सी उन्होंने थापड़ी मारी आंदा शाबाश ते उठिया जाके दो रकतां पढ़ियां ते दुआ मंगी। उन्हें आख्या भी की होया? कहन लगा अल्हम्दुलिल्लाह एक धोबी और लभ गए। तुसी गल नहीं समझे। उन्हें कहा धोबी और लभ गया गुनाह मैं करना गिले मेरे करके मेरे गुनाह दे खाते पाना धोबी और लभ गया। गुनाह मैं करना पाप मैं करना मेरा गिला करके मेरे गुनाह आपदे सिर लैन वाला धोबी लभ गया। इन्हें आख्या मेरा जनाजा वो बंदा पढ़ावे जिन्हें तहज्जुद की नमाज कज़ा ना की होए। मेरा जनाजा वो पढ़ाए जिन्हें तकबीर उला तो बगैर नमाज ना पढ़ी होए। अगली वसीयत पढ़ के सुनाएगी। बड़े बड़े शर्मा गए नजरां झुक गईयां। अगे लिखे मेरा जनाजा वो पढ़ाए जिन्हें कदी बालग होने तो बाद किसी धी वाले अख पलट के वेख्या ना होवे। कर दावा मजमे च हजरत जी चौथी वसीयत किनियां हो गई? 3। चौथी भी सुन लो। मेरा जनाजा वो बंदा पढ़ाए जिन्हें कदी भी असर की नमाज तो पहले 4 रकतां छड़ियां ना हो। हुण जो दसो ईमान नाल इस दौर जे जो 4 वसीयतां बंदा लिख दे मेरा ख्याल है वो सारी उम्र करी इवें ही प्यार आवेगा। जे 4 वसीयतां लिखियां जान मेरा ख्याल है भी बंदा उवें ही प्यार आवेगा। वक़्त दा बादशाह शमसुद्दीन नाल तमाशा के बड़िया कफन दे चेहरे तो कफन हटा के मत्था चुम गया हजरत ए 4 खोबियां मेरे ते सन ते जान लग्या मैनू नंगियां कर गए हो।
چار خوبیاں میرے جیسن، میں تکبیر اولا تو بغیر نماز نہیں پڑھتا، میں تکبیر اولا تو بغیر ایک نماز نہیں پڑھی، میں تہجد نماز قضا نہیں کی تھی، میں کسے والے اکھ پٹ کے نہیں ویکھیا، میں اثر تو پہلا 4 رکعتاں نہیں چھڑیاں۔ حضرت صاحب سن پھر دھیان دے نال میرے نبی ایسی گل سنان لگا، اپنے نبی دی دعا دی تسی بھی دعا کریا کرو، ہر بندے کولوں چھوٹا وڈے کولوں، وڈا چھوٹے کولوں، پتر پیو کولوں، پیو پتر کولوں، دادا پوترے کولوں، پوترا دادے کولوں، استاد شاگرد کولوں، شاگرد اپنے استاد کولوں، امام اپنے پیچھے نمازیاں دے کولوں، نمازی اپنے امام کولوں، سارے دعا کراؤ۔ تے حضرت انس کہن لگے لوگوں سن لو نا، میرے باغ وچ سال چ پھل تے لگدا ہی ہے 2 بار، ایسے میرے باغ چ پھل لگدے نے جنہاں چوں کستوری دی خوشبو آندی ہے۔ میرے نبی دی دعا نال طبقات ابن سعد لکھے ہیں، میرے نبی دی دعا دے نال اے باغ وچ ایسے پھل لگدے نے نا جن دے وچوں کستوری دی خوشبو آندی۔ حضرت صاحب کون انس بن مالک ہن ذرا میرے ولے ویکھدا جائی نا، اے ٹائم نے وفا نہیں کرنی، اے وقت ہے ہی بے وفا، اے نہیں کھوندا نہیں ویندا۔ حضرت جی سن لو دھیان دے نال، اے کون انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، بہت زیادہ اللہ دا قرآن پڑھن والا انس بن مالک۔ کون انس بن مالک؟ میں کتاب چ پڑھیا ہے، ایک گھر دے اندر قرآن پاک مکمل کرن تو بعد آپ دے پوترے آپ دے دوترے بلا کے کٹھیاں فرما لیندے، کٹھیاں اپنے گھر دے اندر کٹھیاں کر لیندے نا۔ اس تو بعد کہندے پتروں ہاتھ چکو میں دعا منگن لگا، ہاتھ چکو میں دعا منگن لگا۔ ایک قرآن پاک پڑھن والے انس بن مالک، کون انس بن مالک؟ حضرت جی سن لو، اے انس بن مالک جس ٹائم نماز نہیں دے سن، اے نا لمبا قیام کر دے سن، اے نا لمبا قیام، انہاں دے تھلوں پیر پھٹ جاندے۔ حضرت صاحب اور کدی تیرے تے میرے بھی پیر پھٹنے سونیا، اور کدی ساڈے بھی پیر پھٹے، اوے نا اے کون انس اندے نماز دی حالت دے اندر اندے پیر پھٹ جاندے، اینا لمبا قیام کر دیں، اوے تم ہی لمبا قیام کر، اوے تم ہی لمبا رکوع کر۔ اے کون انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت جی ذرا ویکھ میرے والے، جس ٹائم میں کتاب چ پڑھیا ہے نا، حضرت جی صفات و صفات لکھے انگار کے احرام دیاں چادراں پا لیندے۔ اے کون انس بن مالک احرام دیاں چادراں پا لیندے نا، احرام دیاں چادراں جس ٹائم مکیوں بار میقات تو احرام پا لیندے۔ اللہ سونے جن آئے نے احرام پوا دے، ایک بار اونچی آمین کہہ دیو۔ اللہ سونے جہاد پر کے حاجی مدینے جاندے پہنے، اللہ جہاد پر کے مکے جاندے پہنے۔ اللہ سونے جن آئے بیٹھے نے، اللہ ایک کو جہاز مکہ مدینہ وکھا دے، اللہ ایسے مہینے مکہ مدینہ وکھا دے، اللہ چھیتی مکہ مدینہ وکھا دے۔ اللہ میرے گنہگار دی دعائے، اللہ انہاں سارے نو ایسا حج بھی کرا دے۔ اللہ جنہاں کول پیسے نہیں تیرے کول تے پیسے ہیں، اللہ تو تے مسبب الاسباب، اللہ سب نو بار بار مکہ مدینہ وکھا دے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جس ٹائم احرام پا لیندے سن، انہاں دن کر کے انہاں سناٹا چھا جاندا، انہیں گھبرا جاندے۔ عمرہ کرن تو بعد جب تک عمرہ نہ کر لیندے، کدی ہسدے نہیں سن، عمرہ نہ کر لیندے، کدی ہسدے نہیں سن، کسے نال گلاں کردے نہیں سن۔ انہاں
लगन है अल्लाह पाक दे नाल, इन्ना लगन है खाला दी कसम है जिक्र ज़कात दे नाल। ओए तू भी जाया कर मक्के मदीने इहराम अल्लाह दी कसम होण ते रवाज साडा उल्ट हो गया। ओ इहराम पा के उन्हां ते अल्लाह दी कसम बैतुल्लाह दा रोल तारी हो जांदा है। हुण साडा सने मेरा साडा की हाल है अल्लाह जानदा है। कईयां नूं सुकून नहीं आंदा जब तक हर गल ना दसन आके बेचारे मेरे डंगे जानना तो वह जांदियां नाल ही एयरपोर्ट ते इहराम पा के कहणगे लो जी अब मैं इहराम पहन लिया है। पाकिस्तान वालों अल्लाह हाफिज़ तू लै मगरों जा, तेनों किसी ने कहा सानू दस भी अल्लाह हाफिज़ के ना अल्लाह हाफिज़। हाले इहराम पांदिया नाल ही इहराम पा उसे टाइम दसन दिया भी मैं जा रहा हज़रत जी रब नूं पता है तू क्यों जा रहा है, रब नूं पता है तू इहराम क्यों पा रहा है। ओ रहमान नूं पता है ऐ तेरे सिर ते टोपी क्यों है, उस रहमान नूं पता है साडे हाथ च घड़ी क्यों पाई। मेरे अल्लाह नूं ये भी पता है, मेरे उस अल्लाह दी कसम ज़ात नूं ये भी पता है असी इस टाइम सोचने की पए हम साडे दिमाग च की पिया हरकत करदा है। कित्थे लिखे है इन्ना हो अलीमुम बिज़ाति सदूर, मेरा अल्लाह ते दिलां दे भेद भी जानदा है। यकीन जानो कई ने सैरगाह बनाई, मैं एक पिंड ना इत्ते चलो बैतुल्ला तवाफ करदे हां, कई बीबियां कोल ना अल्लाह जानदा आईफोन जो असी कभी हाथ ला के नहीं वेख्या वो बैतुल्ला च ना वो शावा करे नाल ना चक्कर के नाल लाइव चल जाता तस्वीर फोटो लेंदे। अल्लाह ताला साढ़े हाल दे रहम करे। मैं एक मिनट जलसे ते गया, मैं आख्या भी धियां भैनों ना मोबाइल ना लैके दिया करो, माशरे च ना हो फितना बनता है, रब को डर जाओ। वो मैं जलसा करके ना जान लगा ना बाबा कभी खाना अपना इधर है पिछले पास वो ना जरा वो रास्ता से ना ये महराब के पिछों ही लंघदा सी, जिस घर जाना सी ना वो सीढ़ियां के उत्तों ना औरतां आ रही सी। हाले 10 मिनट पहले मसीते मसला सुने तो यकीन जानो अल्लाह जानदा बीबियां एक बीबी को उन्हें मोबाइल से वो शावा टिकटॉक लाई तो थले उतरती आ गई पौड़ियाँ सन। मैं लाले ने हुण मसला सुने चलो तू घर तो पढ़ लै, हाले सीढ़ियाँ थले उतरती पई है उन्हें मोबाइल लै। कई के घर इस दौर च ना जी तलाक हो रही ना इनकी जी ज़्यादा वजह है मोबाइल। यकीन जानो माड़ी जी गल हो ठा फोन पेकियां ठा फोन पेकियां हर वेले ध्यान मोबाइल विच, ना सुरा यासिन पढ़न ना वाक़या पढ़न ना अर रहमान पढ़न तो खाने च बरकत कित्थों पवेगी। औलाद किवें फरमा बरदार बनेगी, औलाद किवें नेक बनेगी। अल्लाह हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु जिस टाइम इहराम पा लेंदे उमरा करन तक हसदे नहीं सन। इन्ना अल्लाह दा खौफ इन्ना अल्लाह दा डर अल्लाह सानू भी ऐसा जिक्र करने वाला बना दे। उच्ची आमीन कहो। लो जी आखिरी गल सुन लो, थोड़े सीने ठारदे हैं, हाले गल्लां ते बहुत ज़्यादा ने। हज़रत अनस बिन मालिक मुस्तजाब दावात भी सन, दुआ मंगते सन, अल्लाह कबूल फरमा लेंदा सी। इन्हें ज़मीन बसरे मीह नहीं सी आ रहा, कै साली पै रही जी बारिश नहीं आ रही। अच्छा ज़मीन तो थोड़ा जा पिछे हट के ना दुआ मंगी, आपकी ज़मीन वाले वेख के रावी आंदा असी वेने पै दुआ के दरम्यान बदल आ गए ने, इन्हां दी ज़मीन दे उत्ते ही बदल गजे ने ते ज़मीन दे उत्ते ही बदल वसे ने। कह दो सुभान अल्लाह। ये है इन्हां दी करामत मुस्तजाब दावत। अगली गल सुन के जिंदा सीना ठरे ना वो उच्ची सुभान अल्लाह गया जे, तो अल्लाह के नाम का वास्ता जे सुभान अल्लाह की उच्ची आवाज़ आवे। हज़रत तबकात इब्न साद लिखे है, कह लगे मैं ओ अनस बिन मालिक हाँ जिन्हों
اکثر بلکہ ہر روز خواب چ نبی پاک دا دیدار ہوندا سی، ہر روز نبی پاک دا خواب چ دیدار ہون والا ایندا نام انس بن مالک اور 103 سال کی عمر چ وفات پا گئے۔ اللہ صحابہ تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ میرے یار آئے نے جمعہ پڑھنے واسطے اپنا جمعہ چھڑ کے ساڑھے شام کوٹ اندر، اللہ تعالیٰ میرے ویر دا آنا قبول فرمائے۔ میرے بڑے پیارے بھائی خطیب اسلام، خطیب ذیشان واضح خوش رہان حضرت مولانا قاری عبدالرحمن پٹوی صاحب، مولانا شیخ قاری محمد حنیف ربانی صاحب دے کزن اپنا جمعہ چھڑ کے انہوں دی محبت پیارے ساڑھے مجمع تے جمعہ پڑھن لی بہت اچھے خطیب نے جمعہ پڑھن آئے نے۔ اللہ تعالیٰ علماء دی حفاظتہ فرمائے، اللہ علماء دی محبت اللہ قبول فرمائے۔ میرے بھائی عثمان صاحب فتوئی والے تو انہاں نمی گڈی لئیے، وہ اندرے میں کہ جمعہ اتھے پڑھن جانا ہے، ساڑھے کو دعا لین آئے نے تے نال انہاں دی فرمائش شعر سن لو پھر نماز پڑھیے۔ کسی دی گڈی ویکھ کے، کار ویکھ کے، مکان ویکھ کے کی پڑھنا ہے بولو، سارے بولو کی پڑھنا ہے؟ ماشاءاللہ۔ کوئی برا گڈی لوے، مکان بناوے، دکان بناوے تے سونے کپڑے پاوے، کی پڑھنا ہے؟ یار پڑھ لو کی پڑھنا ہے؟ ماشاءاللہ۔ تے پھر میرے یار دی فرمائش بھائی سفیان دی فرمائش میں پوری کراں۔ بابا دیاں دن عزت کسے دی ویکھ نہ سڑیاں کر، اوے گڈی کار کسے دی ویکھ نہ سڑیاں کر، اوے گڈی کار کسے دی ویکھ نہ سڑیاں کر، اوے مکان کسے دا ویکھ نہ سڑیاں کر، اے فصل کسے دی ویکھ نہ سڑیاں کر، اوے پتر پڑھدا کسے دا ویکھ نہ سڑیاں کر، نہ ٹھنڈے ہو کے بریاں کر، نہ ویکھی کم شریکان دے، سکھ ملدے جنال سارے کہہ لو، سکھ ملدے جنال نصیبان دے، شام کوٹیاں محل ویکھ چگی ٹاوینا، ایویں اپنا آپ گواوینا، سر غیراں اگے جھکاوینا، کیوں او خو وڈنا جو کچھ بھی جان دے، سکھ ملدے جنال نصیبان دے، اوے کیوں کرنا ہے میری تو آخر بننا مٹی دی تیری تو، ایویں چھڈ دے ہیرا تیری تو، آجا بہ جا وچ مسیتاں دے، سکھ ملدے جنال۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔